دی دارالعلوم دیوبند بانی حضرت مولانا قاسم نانوتوی رحمت اللہ تعالی علیہ دموش طول علماء سند قاسم نانوتوی سے رحمت اللہ علیہ ترسیدی چه چومر دا علماء جوڑی جی اللہ خود دا قبر نور نڈک کی دا طول اجر بدا پسی درمی قاسم نانوتوی رحمت اللہ علیہ دا دے وقت زمانے ولیو نو یو علاقے تبتو التبع خلق تا بیان کاؤ وعظ بیا کاؤ نصیحت بیا کاؤ اخکلی نمخت یو بل کلای راجی نو آگا کلی چے شیعگانو خو غریب طبقہ مسلمانان ہمو بیا با مسلمانان ارتویلہ چے حضرت چے تکلا اوری کلی تجے نو مجھ سر لسک اسٹاپ کوا چے مجھ اخپل وعظ نا مستفید کوا مجھ تا چا فائدر رسوا علماء پا دے چے بیخی تکبر نکئی نو ارتے ویلا صحیح دا نو شیعگانو ویلا چے دا خود حضرت دل تراجی دا خلق پا مسلمانی جی دا خلق پا دینداری کی جی لہذا دا سی و منصوبہ جوڑا ول پا کار دی چے دا حضرت قاسم نانوتوی رحمت اللہ علیہ بھی عزت کو چے دا دور بھی عزت سی چے بیا دلتا نراجی نو منصوبہ چرنگی جوڑا کرا چے پکلی چے یو لوپر تیار کر یو شیعہ تیار کر دے دا پارا چے تبا جان پا درواغو مڑ کے تبا مڑ سے بیا با چملے بیا با مجد توایو چے تبا دے مڑی جنازہ ہوگا نو چے کلا دا سے دو ترتیب جوڑ کر قاسم نانوتوی سے رحمت اللہ علیہ ولار دا مخ بدن ولای دا سریس ترگے خطلی دی شیعگان ورتے تبا حضرت جنازہ پا کیا دے ورطا فرمائی چے نا زخو مسلمان تاسو شیعیو اخپل دے چوکو کی دے ورطا چے بزرگ دا ہر قوم بزرگ بھی دا ہر چا بزرگ بھی تب بزرگ وے نو لہذا پا دے با تا جنازہ رتا ہوکے تبا جنازہ رتا پکوے نو قاسم نانوتوی سے رحمت اللہ علیہ مجبورن دا ہوئیلا جے ٹک تا جنازہ پکوے دوی سازش داو چه تبا مر سے چکل دوام اللہ اکبر کیجی بیا بتا دالتا کٹ شیر شیر بیا بدای وہ شرمی جی دای با بیزت سی آئندہ دے بارا با مشکلی تا نراجی چکل قاسم نانوتوی سے رحمت اللہ علیہ اللہ اکبر یو تکبیر وسو اللہ اکبر دوم تکبیر وسو شاعتنا جخ پکی چی گیجا شکلائی پکی دریم وسو یو کس ورغای لفشوئے وہ چکاو چی چی گیر رکھنا مشتول سازش خود ناکام کو چل رم قاسم نانوتوی سے اپتے کو سلام وارڈاو اور تے یہ قیامت کو اٹھے گا دے علماء و بیزتی چی نتر نوز دے علماء و توہین چی نتر الجنہ اسٹوڈیو